بھائی جان، سخی مدنی محمد ہے، خیراتاں کون گن سکدا ہے؟ بڑی مہربانی یار، ایہہ طرح بولو، بڑی مہربانی، نوازش یار، میرا مقصد پورا ہو گیا جے اگر تسی ساڈی زبان نوں حرکت دیسو۔ سخی مدنی محمد ہے، خیراتاں کون گن سکدا ہے؟ حر حبشی سلیماں تے نجاتاں کون گن سکدا ہے؟ اور خدا جس دی تعریف اندر قرآن نازل چا فرماوے، ندیم او ذات اعلیٰ ہے، صفاتاں کون گن سکدا ہے؟ ندیم او، بڑی مہربانی سر، بڑی مہربانی مہر صاحب، بڑی مہربانی۔ ندیم او ذات اعلیٰ ہے، صفاتاں کون گن سکدا ہے؟ اور سخیاں دی سخاوت دی کئی حد سمجھن وی مشکل ہے۔ ایہہ طرح میرے نال رہنا یار، آخری بندے تک میں تہاڈے نبی دی تعریف، محمد و آل محمد دی ثنا کردا پیا، عبادت سمجھ کے اپنی زبان نوں حرکت دینی ہے کہ سخیاں دی سخاوت دی، ہاں جی، سخیاں دی سخاوت دی کئی حد سمجھن وی مشکل ہے۔ سخیاں دی سخاوت دی کئی حد سمجھن وی مشکل ہے۔ اور میرے اگلی لائن نال توجہ کرنی ہے کہ کوئی ظرف اعلیٰ نوں کی سمجھے، قد سمجھن وی مشکل ہے۔ سخیاں دی، بڑی مہربانی، سخیاں دی سخاوت دی کئی حد سمجھن وی مشکل ہے۔ کوئی ظرف اعلیٰ نوں کی سمجھے، ایہہ قد سمجھن وی مشکل ہے۔ کیونکہ ندیمے ہن کریم اتنے کہ سائل نوں ہٹیندے نہیں۔ ایہہ حد مشکل کشائی دی، مدد سمجھن وی مشکل ہے۔ بڑی مہربانی یار، بڑی مہربانی یار، میرے خیال ہے سانوں پڑھن دا ول نہیں آندا پیا۔ سخیاں دی سخاوت دی کئی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ سخیاں دی سخاوت دی کئی حد سمجھن وی مشکل ہے۔ کوئی ظرف اعلیٰ نوں کی سمجھے، قد سمجھن وی مشکل ہے۔ اور ندیمے ہن کریم اتنے کہ سائل نوں ہٹیندے نہیں، سائل نوں ہٹیندے نہیں، ایہہ حد مشکل کشائی دی، مدد سمجھن وی مشکل ہے۔ اور اسے ضمن دے وچ نواسہ رسول دے ناں شعر کہ سخی دی دور کہیں دے وچ سخاوت رک نہیں سکدی۔ سخی دی دور کہیں دے وچ سخاوت رک نہیں سکدی۔ حقیقت دی کفر اگے بغاوت رک نہیں سکدی۔ سخی دی دور کہیں دے وچ سخاوت رک نہیں سکدی۔ حقیقت دی کفر اگے بغاوت رک نہیں سکدی۔ اور توجہ کرنی ہے کہ ندیم ازلاں توں محشر تائیں فرشتے جن گواہ رہسن کہ سر نیزے تے چڑھ سکدن، تلاوت رک نہیں سکدی۔ ندیم، بڑی مہربانی ساتھ۔ ندیم ازلاں توں محشر تائیں فرشتے جن گواہ رہسن کہ سر نیزے تے چڑھ سکدن، تلاوت رک نہیں سکدی۔ اور اسے ضمن چ میں اپنی حاضری پوری کریندا جاواں کہ سخی حق تے سخا ہوندا ہے، سخاوت فرض سمجھی کر۔ میسج معاشرے دے سنی سارے کہ سخی حق تے سخا ہوندا ہے، سخاوت فرض سمجھی کر۔ تو سچا ہے تاں باطل دی عداوت فرض سمجھی کر۔ سخی حق تے سخا ہوندا ہے، سخاوت فرض سمجھی کر۔ تو سچا ہے تاں باطل دی عداوت فرض سمجھی کر۔ ندیم اللہ دا حکم ہے یا عمل پیرا اسے تے ہے، ظلم جابر دا ودھ جاوے، بغاوت فرض سمجھی کر۔ ظلم جابر دا ودھ جاوے، بغاوت فرض سمجھی کر۔ اور اسے طرح کہ کوئی حق منگے تاں ہس کے دے، الگ منگے بغاوت کر۔ کوئی حق منگے تاں ہس کے دے، الگ منگے بغاوت کر۔ محبت ونڈ جے نفرت دی، کوئی اگ منگے بغاوت کر۔ محبت ونڈ جے نفرت دی، کوئی اگ منگے بغاوت کر۔ توجہ کرنی ہے کہ ندیم اتنا وی سستا نہیں، ضمیر انمول دولت ہے۔ کوئی سر منگدا ہے تاں او جانے، جے پگ منگے بغاوت کر۔ کوئی پگ منگے بغاوت کر۔ بس یار، اسے طرح بول کے اگلے، میرے کول صرف پنج توں چھ بندے رہ گئے نیں اور